بہت اچھے لکھن والے جناب محمد یعقوب ثانی صاحب۔ میں خاکی خاک لکھنی اے۔ میں خاکی خاک لکھنی اے یا کوہ جرمان لکھ سکنا۔ زمیں کوہ طور ہو جاوے تاں وت اسمان لکھ سکنا۔ میں خاکی خاک لکھنی اے یا کوہ جرمان لکھ سکنا۔ زمیں کوہ طور ہو جاوے تاں وت اسمان لکھ سکنا۔ کرم تے اوہ جے آ جاوے تاں ثانی دیر نہیں لگدی۔ قلم جے نور دی دیوے، نبی دی شان لکھ سکنا۔ قلم جے نور دی دیوے، نبی دی شان لکھ سکنا۔ اور ہک آپ آ، ہک نوں آپ بنایوس، ہک عابد ہک معبود آ۔ پیر انوار شاہ۔ ہک آپ آ، ہک نوں آپ بنایوس، ہک عابد ہک معبود آ۔ ملکوت ہن کدن تصور وچ، یا ساجد یا مسجود آ۔ اور وحدت دے ثانی پردیاں وچ ہویا ادن قیام قعود آ۔ آدم دا گارا ہی نہ بنیا، میرے نبی دا نور موجود آ۔ آدم دا گارا ہی نہ بنیا، میرے نبی دا نور موجود آ۔ اور شالا سکھن ہدایت مدینے چوں، لوکی کر کے سیر نہ آون۔ فلانا حاجی صاحب، فلانا حاجی صاحب۔ شالا سکھن ہدایت مدینے چوں، لوکی کر کے سیر نہ آون۔ ساتھ ثانی خالص حق کپڑے وچ، فرق دے ویر نہ آون۔ اور سر بھار حجاز وچ اپنا میں، قدماں دے ایر نہ آون۔ جتھے مدنی تلیاں لائیاں ہن، اتھے میرے پیر نہ آون۔ جتھے مدنی تلیاں لائیاں ہن، اتھے میرے پیر نہ آون۔ اور ملاں کدن قرآن توں واقف ہن۔ جی مہربانی۔ نواب مانک علی صاحب، مانک علی چچکانہ صاحب، بہت محبتاں۔ ملاں کدن قرآن توں واقف ہن۔ بھائی حسن، ملاں کدن قرآن توں واقف ہن، تفسیر حسین دے ہتھ اچ ہے۔ کوئی شک نہیں، حق دیاں سفنیاں دی تعبیر حسین دے ہتھ اچ ہے۔ اور حر ورگے قیمتی در بندن، تدبیر حسین دے ہتھ اچ ہے۔ کوئی پچھ کے ویکھ لے راہب توں، تقدیر حسین دے ہتھ اچ۔ اور میں رنگ چینج کردا پیاں، خصوصاً رمضان باسط صاحب، عمران بلوچ صاحب، انہاں دی نذر ہک شعر کردا پیاں کہ ہے شوق ادیب سداون دا، چا گھنڈ مڑ سوچ پھسی دے۔ ہن بندے بیٹھے ہی ہوئے ہن جیہڑے شعر سنن والے۔ ہے شوق ادیب سداون دا، چا گھنڈ مڑ سوچ پھسی دے۔ جوڑی انج تے خاص تسلسل وچ موتی اکھراں دی تسبیح دے۔ اور دسے ثانی جھلک بلاغت دی، گلاں سچیاں نوں ترجیح دے۔ انج قافیے نال ردیف آون جویں ماتمی نال شبیہ دے۔ تابعدار بھائی ظفر اطلس صاحب۔ ہے شوق ادیب سداون دا، چا گھنڈ مڑ سوچ پھسی دے۔ جوڑی انج دے خاص تسلسل وچ موتی اکھراں دی تسبیح دے۔ اور دسے ثانی جھلک بلاغت دی، گلاں سچیاں نوں ترجیح دے۔ انج قافیے نال ردیف آون جویں ماتمی نال شبیہ دے۔ اور انھے رو کے اکھاں لبھدن، انھے رو کے اکھاں لبھدن، پیراں کولوں رکھاں لبھدن۔ ثانی نیک نصیب جے ہوون، ککھاں وچوں لکھاں لبھدن۔ بندے تھوڑے ہن تاں کی ہویا؟ ثانی نیک نصیب جے ہوون۔ ہاں۔ ثانی نیک نصیب جے ہوون، ککھاں وچوں لکھاں لبھدن۔ اور جھوٹیاں چمکاں نگاں رکھیاں ہوئیاں نیں۔ جھوٹیاں چمکاں نگاں رکھیاں ہوئیاں نیں۔ قلماں جبھ تے اگاں رکھیاں ہوئیاں نیں۔ کھوٹے کھرے نوں پرکھن ثانی اوکھا اے۔ ٹھگاں سر تے پگاں رکھیاں ہن۔ جھوٹیاں چمکاں نگاں رکھیاں ہوئیاں نے، قلماں جبھ تے اگاں رکھیاں ہوئیاں نے۔ کھوٹے کھرے نوں پرکھن ثانی اوکھا اے، ٹھگاں سر تے پگاں رکھیاں ہوئیاں نے۔ اور باغی آں میرے لب تے ہے اپنے یار دا شکوہ۔ باغی آں میرے لب تے ہے اپنے یار دا شکوہ۔ سلام اس دی محبت نوں مگر کردار دا شکوہ۔ خود غرضی دے ول دتیاں انکھ ثانی کراوے تاں، سر کولوں وی ہو جاندا اے کدی دستار دا شکوہ۔ سر کولوں وی ہو جاندا اے کدی دستار دا شکوہ۔ اور دوہڑا سارے دوستاں دی نذر، مہر اقبال صاحب، کہ کدی سجن بلیندیاں سنیے ہا، جیہڑے پیر سریندے پئے ہوندن، ساہ مکن تاں ثانی او لگدے منہ آپ بنھیندے پئے ہوندن۔ اور نہیں کرنی لمڑ جنازے نوں، ڈاڈھی کاہل کریندے پئے ہوندن۔ ناں یاد وی ہوندا اے سائیاں نوں، تاں وی میت سدیندے۔ ناں یاد وی ہوندا اے سائیاں نوں، تاں وی میت سدیندے پئے ہوندن۔ اور شعر مڑ پڑھنا نے جی۔ جناب بھائی حسن سید صاحب، ظفر اطلس صاحب۔ کدی سجن بلیندیاں سنیے ہا، جیہڑے پیر سریندے پئے ہوندن۔ کدی سجن بلیندیاں سنیے ہا، جیہڑے پیر سریندے پئے ہوندن، ساہ مکن تاں ثانی او لگدے منہ آپ بنھیندے پئے ہوندن۔ اور نہیں کرنی لمڑ جنازے نوں، ڈاڈھی کاہل کریندے پئے ہوندن۔ ناں یاد وی ہوندا اے سائیاں نوں، تاں وی میت سدیندے پئے ہوندن۔ اور میں مویا نہیں، میری میں مر گئی، مویاں وانگ میں ثانی جینا۔ رمضان باسط صاحب، میں مویا نہیں، میری میں مر گئی، مویاں وانگ میں ثانی جینا۔ ہر جذبہ چاڑھ کے پھاسی تے ودا کفن حالات دا سینا۔ اور میں بن روداد کہیں وسدے گھر دی، نت ماضی وچ دفنینا۔ سکھ دے کے دکھ دی نگری دا ودا اج سلطان سدینا۔ آخری شعر کردا پیاں بھائی حسن، پڑھنا اے کہ ڈاڈھا سوہنا ٹھاٹھ دا وسدا ہم، پئے عین اجاڑے پل اچ، نہ آپ نوں آپ بچا سگیوم جداں ٹھلیوم پیار دی چھل اچ۔ اور لگی اتنی ڈھل میری سنگت دی پگڑی، سروں لہہ کے آ گئی گل اچ۔ اسے ویلے ثانی ساہ مک گئے بڑتھیج کے پگ دے ول اچ۔